جی، السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، سب توں پہلے اسیں تہانوں اپنے چینل تے خوش آمدید کہندے آں جی۔ اسیں وی تہانوں خوش آمدید کہندے آں۔ اچھا بھا جی، سانوں تسیں ایہہ دسو کہ جیہڑے تہاڈے وڈے آ، اوہ شروع توں پاکستان دے آ کہ جاں انڈیا توں آئے سی پارٹیشن دے ٹائم جی؟ ساڈے شروع توں انڈیا چوں آئے سی۔ انڈیا چ کیہڑا ضلع سی جی، علاقہ اوہناں دا جی؟ ضلع جلندھر۔ اچھا جی۔ پنڈ نارنگ پور۔ تے کی ناں سی تہاڈے وڈیاں دا جی؟ ساڈے وڈیاں دا ناں سی، ساڈے پڑدادے دا ناں محمد علی۔ اچھا جی۔ علی محمد، بابے دا ناں سردار محمد گجر۔ اچھا جی۔ تے والد صاحب دا ناں محمد اسلم۔ جی، اختر بھا جی، تسیں ایہہ بیل شکار دا شوق کدوں توں کردے آئے آ جی؟ تہاڈے وڈے کردے رہے جاں تسیں شروع کیتا جی؟ وڈے ساڈے کردے سی ویسے شوق چنگے بیل دا۔ اچھا جی۔ تے اسیں کردے پہلے گھیڑے دا کیتا۔ اچھا، نئیں، تہاڈے وڈے مویشی پالدے سیگے۔ ہاں جی۔ میں دیکھیا مویشی وی ماشاءاللہ تہاڈے کول بتھیرے بنھے آ۔ ایہہ اوہناں دی جانی اک روایت ثقافت چلدی آؤندی اے۔ اچھا، اوہ بیل پالدے سیگے، سیل کر دیندے سی، کاروبار کردے سی اپنا؟ کم کردے سی اپنا۔ اچھا، اوہ پہلے دور چ ساڈی کھیتی باڑی سی جیہڑی، اوہ وی بیلاں دے نال ای سارا ساڈا نظام سیگا۔ ہاں جی۔ اچھا جی، تے اوہ جانی میداناں دی حد تک جان دا شوق تسیں شروع کیتا جی؟ میدان دا ای اسیں شروع کیتا الحمدللہ۔ اچھا جی۔ تے تقریباً 2011 توں کیتا۔ کراس چ گئے 2011 توں تسیں؟ کراس چ نئیں، ریڑھے چ۔ اچھا۔ ریڑھے دا اسیں 2011 توں کیتا۔ تے کھرلے دا کدوں کیتا تسیں جی؟ گھیڑے دا تے اس توں پہلے کیتا سی۔ جد نوں اسیں کیتا، گھیڑا بند ہو گیا۔ اچھا، کھرلے چ یعنی تسیں انٹر ہوئے، کوئی انعام وی کمایا جاں انٹری ہوئی تے بند ہو گیا؟ انٹری ہوئی اے، ایہہ تیار ای بیل کیتے تے گھیڑا بند ہو گیا۔ اچھا، کھرلا تے چلدا تے ہے بھا جی ہن وی؟ چلدا، ساڈے پنڈ بند ہو گیا سی۔ اچھا جی، تے فیر تسیں اوتھوں کنے چر بعد ایدھر نوں شوق اپنا لے گئے؟ اوتھوں تقریباً 3 کو 4 سالاں بعد اسیں ایدھر نوں ہو گئے۔ ایہہ کداں خیال آیا تہانوں جی ایدھر دا؟ خیال ایدھر نوں ساڈے چاچے دا پت شہزاد۔ اچھا جی۔ ایہہ باہر پھردا ہوندا سی، سعید گجر لاٹھیاں والا۔ اچھا جی۔ اوہ اپنے رشتے دار سی، اوہناں دے کر کے نال لگ لُگ کے دیکھدے دوکھدے آں۔ تے پہلے سٹے تسیں جدوں شوق کیتا تے اپنے گھر دے ویہڑے لے کے گراؤنڈ چ گئے جاں مل لئے سی؟ مل لیا سی۔ تے نامور تسیں کدوں جا کے ہوئے جی؟ نامور تاں اسیں ہوئے آں پرندے دے ناں تے۔ اچھا، پرندے توں پہلے تسیں صرف سکھیا، بیل سانبھے تے گراؤنڈاں چ گئے بس؟ پرندے توں پہلے اسیں بولد خراب ای کیتے آ۔ اچھا جی۔ پال کے۔ ایہہ پرندہ تسیں کدوں توں لیا بھا جی؟ ایہہ لیا سی 2017 چ۔ اچھا، ایہہ اودوں کس کیٹاگری دا سی؟ بچہ لیا سی جاں تسیں؟ ایہہ دوندا سی۔ تے اودوں دوڑدا سی جاں کہ تسیں ویسے لیا، دوڑن والے کونے چ بعد چ نکلے جی؟ اسیں ویسے لیا سی۔ اچھا، جس طرح عام تسیں، اچھا، جس طرح تسیں عام اگے وچھے لیندے دیندے آ، کاروبار کردے آ، فیر تہانوں کس طرح محسوس ہویا کہ ایہہ کم ساڈا کر سکدا؟ اسیں بھائی ایہہ لیا سی بولد پھیرنے لئی۔ اچھا جی۔ اپنے کول پہلے وی میرے کول بیل سی اک۔ جی۔ تے اوہنوں پھیرنے واسطے لیا سی۔ اچھا جی۔ جد پھیریا تے ایہہ اوہدے نالوں چنگا بھجن لگ پیا۔ اچھا، تیاری اوہدے واسطے لیا سی جنہاں نے پہلے نئیں کچھ دتا، نئیں انعام کڈھیا، اوہدی تیاری واسطے ایہنوں لیا۔ اوہ بچہ دوندا تقریباً اک دو دوڑاں تے دوآ تیآ نمبر کردا سی تے پھردا نئیں سی۔ اچھا جی۔ پھیر نئیں سی ہوندا۔ اوہ ریڑھے تے پھیرن واسطے لیا سی۔ اچھا جی، ایہہ 17 چ تسیں لیا تے گراؤنڈ دے وچ ایہنوں فیر تسیں کدوں لے کے گئے جی، ایہہ دوڑن واسطے جی؟ ایہہ 10ویں مہینے دی 11 تریک نوں لیا سی۔ اچھا جی۔ 10ویں یا غالباً 11ویں چ۔ تے 12ویں دی 26 تریک نوں ویہڑے نے دوسرا کپ جتیا سی۔ ماشاءاللہ، اوہ کتھوں جتیا سی جی؟ اوہ ابن والے ریڑھی چوں۔ اچھا، ابن 294 ابن چ۔ ہاں جی۔ تے پہلے مہینے دی میرا خیال 12 نوں ایہنے پہلا کپ جتیا سی۔ اچھا بھا جی، 11 توں لے کے 17 تک 6 سال دا عرصہ، فیر اوہ تسیں اپنا اک سکھدے رہے، گراؤنڈ چ ای جاندے رہے بس؟ بھا جی، ویہڑے تیار کر کے ویچدے رہے آں۔ اچھا جی۔ جیہڑا نہ بھجیا قربانی تے ویچ لیا۔ تے اوہ یعنی ایداں دا کوئی نکلیا ای نئیں کہ جیہدے نال تسیں جڑے رہو میدان چ لو۔ آسرا ای نئیں سی کردے تے رکھنے کی سی۔ اچھا، اچھا۔ تسیں پہلے ویہڑا تیار کردے سیگے، فیر اوہنوں چیک کردے، گل نئیں سی بندی، قربانی تے ویچ دندے۔ تیار کی، ویہڑا لیندے سی ہالی ہون والا۔ اچھا جی۔ تیار کرنا، گل بنائی ٹھیک آ، نئیں تے قربانی تے علی پنج۔ اچھا جی۔ ویچ دینا۔ تے ایہہ ذرا رک گیا، ایہنے چنگا رسپانس دتا، فیر تسیں ایہنوں ایہنے تاں فرائیاں ماریاں وا ایہدیاں۔ اچھا جی، فرائیاں چ رزلٹ مل جاندا جی۔ تے فرائیاں جیہنے پہلی فرائی چ دس تا سی کہ میں کروں گا کچھ۔ تے ایہہ کیہڑی کنی تے دوڑدا بھا جی ایہہ؟ ایہہ اپرلی کنی دا۔ صرف اپرلے تے دوڑدا کہ آل راؤنڈر آ؟ صرف اپر۔ اچھا، تھلے تسیں جوڑ کیہدے کیہدے نال بنائے آ جی ہن تک جی؟ پہلے اسیں باز نال بھجدے رہے۔ اچھا جی۔ فیر چینے نال بھجے آں۔ چینا 57 والا جی؟ 57 والا۔ اچھا جی۔ فیر غالباً جیہڑا وی بولد اوہ توں بعد آیا، فیر چڑی آ گیا جگراماں والا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ سرگودھا بیکری والا چینا آ گیا۔ جی۔ تے مڑ کے فخرے ٹوبہ نال بھجے آں۔ ٹھیک۔ ایہہ تقریباً بولداں نال کئیاں نال بھجے نیں، بولد بھجدے ای نئیں سی۔ اچھا، چینے نال، چڑی نال تے اوہ سرگودھے والیاں دے چینے نال فیر کپ چکے جی تسیں؟ چکے کپ۔ کیہدے نال زیادہ چکے کپ جی؟ چینے 57 والے نال تن واری بھجے، دو کپ جتے۔ اچھا جی۔ ماشاءاللہ دے نال چار واری بھجے آں، دو اوہنے پہلے جتے آ۔ ماشاءاللہ بیل چودھری جاوید گجر دا 70 والا جی؟ نئیں۔ ہاں۔ صوفی مقصود والا، جگرانواں والا۔ اچھا، جیہدے نال چڑی آ۔ ہاں جی۔ صحیح، صحیح۔ تے دوآ دو، اک تیے تے اک دوئے تے لگیا۔ اچھا جی۔ سرگودھے بیکری والے چینے دے نال تنے جتے آ۔ اچھا جی۔ تن واری بھجے۔ تے ہن تسیں آخری دوڑ کدوں کو دی دوڑے آ جی ایہدے نال؟ آخری دوڑے آں جی ماسٹر جاوید دے والی 7 تریک والی۔ اچھا، اوتھے تہاڈی کی پوزیشن رہی سی جی؟ اوتھے پوزیشن ایہہ رہی سی، نیلا بیل بھجایا سی، ہولی پاٹ گیا۔ اچھا جی۔ بڑیاں سفارشاں نال منگیا سی اوہناں نے۔ اوہناں نے تہاڈے کول منگیا سی، تسیں منگیا سی جی؟ اوہناں نے منگیا سی۔ اچھا، یعنی اوہ دوڑ اوہناں، تسیں مہمان سی اس دوڑ دے، تسیں دوڑ دے وچ یعنی خود نئیں حصہ لیا، تہاڈا ڈھگا ایز اے مہمان گیا سی۔ مہمان گیا سی۔ اچھا۔ تے بھا جی، تسیں اینے چر توں کاروبار کردے آ، تسیں جانور رکھے ہوئے آ، قربانی تے وی سیل کر دیندے آ، دوڑن واسطے وی تیار کردے آ، وپار کردے آ، تے تسیں ایہناں دی خوراک وغیرہ کس طرح مینٹین کردے آ جی؟ مثلاً؟ ڈھگے دی، دوڑن والے دی خوراک جاں جیہڑا قربانی تے سیل کرنا گوشت والا ڈھگا، ایہدی خوراک تسیں کس طرح کر رکھدے آ جی؟ اسیں قربانی والا تاں خیر رکھدے ای نئیں، اسیں دوڑ والے رکھیا۔ نالے تسیں اگے دسیا کہ اسیں رکھدے آں۔ اوہ رکھدے سی، تیار کردے سی، دوڑ والے نئیں سی دوڑدے، ویچ دیندے سی۔ اچھا، فیر اوہنوں ویچ دیندے سی۔ سپیشل قربانی واسطے اسیں تیار نئیں کردے۔ اچھا جی۔ شوق لئی تیار کردے۔ ٹھیک جی۔ تے شوق لئی تسیں ایہناں دی خوراک وغیرہ کی دیندے آ جی؟ چنے تے کنک۔ اچھا جی، اوہ کداں کر کے دیندے آ؟ کیہ ٹائم گھیو دیندے آ، کیہ ٹائم چنے دیندے آ، کیہ ٹائم مربہ دیندے آ؟ تقریباً 9-10 وجے ونڈا، رات نوں ددھ کے۔ رات، ٹھیک سی۔ تے ایہدی پریکٹس وغیرہ کس طرح کراؤندے آ جی؟ پریکٹس ہتھ چ پھڑ کے۔ اچھا، تر کے؟ تر کے۔ کنا سفر کردے آ جی؟ 4 مربعے جان، 4 آؤن۔ ایہدے فیر کراؤندے، فیر اپنی کردے آ جی؟ اپنی وی نال ای کردے، ایہدی وی کراؤندے آں۔ اچھا جی۔ اوہ کیہڑے پاسے نوں دوڑاؤندے آ جی تسیں؟ نہر تے جا کے جاں ایدھر کتے کچے مربعے چ کسے پاسے؟ اسیں آہ سڑک نال سدھی جاندی 4 مربعے۔ اچھا، ایہہ کچی سڑک آ؟ کچی سڑک۔ کچی سڑک تے دوڑاؤندے آ۔ ہاں جی۔ تے جدن ایہدی دوڑ ہوندی آ، تسیں اس دن فیر اپنا کی طریقہ کار کردے آ ایہدے نال؟ مثلاً؟ جدن تسیں دوڑ دوڑاؤنی ہوندی آ، اودوں واسطے تیاری تے زیادہ چاہیدی آ نا جی، کہ تیاری تسیں، کوشش ہوندی آ کہ بندے نے دوڑ جتنا، اودوں تسیں خوراک دا کی حساب رکھدے آ جی؟ خوراک دا معمول ساڈا اکو ای آ۔ اچھا جی۔ روٹین اکو ای آ۔ اچھا جی۔ بس صرف ونڈا نئیں دینا، باقی ہر چیز اوہی دینی۔ اچھا، دوڑ والے دن تسیں ونڈا نئیں دیندے؟ دوڑ توں اک دن پہلے ونڈا نئیں دینا۔ اوہ روک دیندے آ۔ باقی ددھ گھے روٹین نال۔ اچھا، ونڈا بھا جی روکن دی کی وجہ، اک دن پہلاں جیہڑا روکدے تسیں؟ اوہ ایہہ آ جیہڑا میدا صاف ہو جاندا بولد دا۔ اچھا، بولد جیہڑا کہ ریلیکس ہو کے، ہولا ہو کے بھجدا۔ ہاں جی۔ تے جدوں تسیں دوڑا کے لیاؤندے آ بولد، ساری گل آ، جت جاں ہار اوہ تے اک نوں ملنی ہوندی آ، لیکن زور تاں ساریاں دا لگدا نا جی، بھاویں کوئی ہار کے آوے، جت کے آوے۔ فیر تسیں لیا کے ڈھگے دے نال کیہڑے طریقے نال اوہنوں خوراک وغیرہ دیندے آ، کی کردے آ تسیں؟ لیان کے ددھ کے۔ اچھا جی۔ بس۔ تے گلقند وغیرہ جی؟ گلقند وی دے دئی دا۔ کتے کتے جاں ہر واری؟ دوڑ والے دن دئی دا، نئیں تاں نئیں۔ جدوں دوڑ دوڑا کے لیاؤندے آ اودوں؟ ہاں۔ اوہدی وجہ بھا جی کی ہوندی آ؟ اودوں سندے آں کہ اندر نرم ہو جاندا، باقی سانوں تاں پتا نئیں۔ تجربہ تاں اسیں کیتا نئیں، کوئی نئیں ہیگا۔ تسیں ایڈے پرانے شکاری آ جی۔ نئیں، شکاری نئیں ہیگے اسیں، شوقین آں اسیں، شکاری نئیں۔ اچھا جی۔ اسیں شوقین آں، شکاری نئیں۔ شکار تاں بہت دور آ۔ اچھا جی، بڑی گل اے جی، نامور ہو کے وی اپنے آپ نوں تسیں۔ بھئی گل ایہہ آ کہ اسیں شکار نئیں کردے۔ جی۔ سانوں شوق آ۔ اچھا جی۔ شوق چ تے شکار چ بہت فرق آ۔ ہاں جی جی، جیہڑا شوق ہوندا اوہدا مل کوئی نئیں ہوندا۔ تے جیہڑا شکار آ اوہدا تہانوں پتا وی ہر بندے نے رنگ رنگ دی گل کرنی۔ ہاں جی۔ ہر بندے دی طرح طرح دا منہ سنگھنا جا کے، ہاں جی۔ اپنی سچوایشن دسنی، ہاں جی۔ نویں نویں پنگے تے کرنے۔ ہاں جی۔ کوئی جوڑ بھننے، کوئی توڑنے۔ مطلب ہوندا وی جتنا ہر حال چ جس طرح وی کر کے۔ جتن نئیں، کسے دے ڈکا دینا۔ اچھا جی۔ بس ایہی آ وی آپاں تاں ہیگے شوقین۔ اچھا جی۔ شکاری نئیں۔ اچھا، فیر تسیں اپنے بھراواں نوں کی پیغام دیو گے؟ مثلاً؟ بھا جی، میں کوئی وی گل پچھدا، تسیں مینوں مثلاً پچھدا، میں تہانوں ایہہ ہن سانوں پتا لگے پیغام اسیں کداں دا دینا۔ اوہ جیہڑے جی اپنا بھرا شوقین آ تسیں بیل دے متعلق، اوہناں نوں کی پیغام دیوو گے جیہڑے ساڈے اسیں تاں ایہہ کہاں گے، شوق کرنا بندیاں طرح کرن، نہیں تاں شکار نہ کرن۔ شکار فیر بھن توڑ ہوندی آ۔ تسیں ایہہ شکار دی تے شوق دی، ایہنوں ڈیفائن کرو، ایکسپلین کرو، شکار تے شوق چ کی فرق ہے جی؟ شوق تے شکار چ بہت فرق آ۔ کی کی جی شوق چ کی ہے، کداں بندہ رہندا، شکار چ کداں رہندا؟ اوہ ڈکا ڈکے والی گل وی ذرا سمجھ آ جاوے۔ شکار دے وچ ایہہ ہوندا، ہاں جی۔ کدی اوہنوں جڑا تا، ہاں جی۔ اوہدی بھنا تا، ہاں جی۔ اودھروں دو جوڑ لئے، اودھروں دو جوڑ تے۔ اچھا جی۔ ایہہ شکار ای آ۔ اچھا، ایہہ شکاریاں دا کم ہے جی۔ ایہہ شکاریاں دا۔ اچھا، یعنی جیہڑا جوڑ توڑ آ، یعنی تہاڈی اصطلاح دے مطابق کسے ہور نوں کر دینا، آپ پچھوں نویں پنگے کرنے۔ صحیح، صحیح، صحیح۔ یعنی جیہڑا بندہ پنگے کردا، تہاڈی ڈکشنری دے وچ، چوہدری اختر دی ڈکشنری چ اوہنوں شکاری کہندے آ؟ اسیں تاں اوہنوں شکار کہندے آں۔ تہاڈی ڈکشنری چ؟ ہاں۔ اچھا جی۔ تے جیہڑا سدھا سدھا سادی جیہی گل کردا؟ کہ آپاں تاں شوق کردے آں اپنے حساب نال، کہ نہ آپاں کسے دی گل چ حصہ دئی دا۔ ڈکے ڈکے والا کم تسیں نہیں کردے جی؟ ڈکے والا آپاں نہیں کردے۔ اچھا جی۔ اسیں تاں وی دوئے دا کم کری دا۔ اچھا جی، یعنی تسیں سدھا سدھا اپنا کم کردے؟ سدھا ہی کردے آں آپاں۔ اچھا، جے کسے نے ہاں کرتی، اوہدے نال جوڑ بنا لیا۔ جے کسے نے نہ کیتی، ایہہ نہیں کہ اوہدا جوڑ تڑاؤنا، اوہ فیر ٹھیک ہے جی۔ آپاں جیہنوں ہاں کیتی، اوہنوں جواب نہیں دتا۔ تہانوں وی تاں کوئی ہاں کردا ہی ہونا نا جی۔ آپاں بولد منگیا کسے توں نہیں۔ اچھا جی۔ مالک دی مہربانی، جدوں دا آپاں بھجاؤن لگے آں ایہہ، آپاں نہیں منگیا بولد کسے توں۔ فیر آپاں دیندے ہی آں لوکاں نوں جی؟ بولد دیندے ہی آں۔ اچھا، اچھا۔ منگیا نہیں آپاں جا کے کدی کسے توں۔ صحیح ہے۔ یعنی تسیں کوئی وی دوڑ خود نہیں دوڑی کسے دے؟ سانوں بولداں والے نہیں بار پھیرن دیندے، اسیں منگنا کسے توں کی جا کے؟ اچھا، اوہ فیر بھا جی تہاڈی ایہی طریقہ کار ہو گیا، جداں کوئی باہروں بندہ الیکشن لڑن آؤندا، اوہ آ کے دوجے دے خرچہ کرا کے چل جاندا تے اپنا کردا ہی نہیں۔ ایداں کردے تسیں جی؟ ایہی حساب آ فری والے۔ ایہو حساب آ نا بھا جی؟ ایہی حساب لا لا فیر توں۔ کہ جدوں اگلا بندہ لے جاندا، خرچہ سارا اوہدا، تسیں بیل دے کے فارغ۔ خرچہ تاں فیر ہن بیل تاں جد اسیں چنگا بیل دینا، فیر خرچہ تاں نہیں نا کرنا اسیں۔ ہاں جی، ہاں جی۔ خرچہ تاں اوس بندے نے کرنا جیہنے چنگا بیل منگنا۔ اچھا جی۔ پر فیر اوہ سکے تے مل ماہیا والا یعنی پروگرام کردے تسیں، ہیں؟ نہیں، سکے تے نہیں ہوندا۔ ہیں؟ اپنا وی خرچہ ہوندا۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح جی۔ ایدھر بائی اک ایہدا انٹرویو لازمی لگا۔ ایہدا وی دل دوا دیندے آں۔ جی، ساڈے نال چوہدری شہزاد اکبر المعروف شہادا گجر، گھوڈا بیل والے، جگو دی 50، 150 گابے، ضلع ٹوبہ ٹیک سنگھ، ایہہ وی ساڈے نال موجود نیں۔ اسیں ایہناں دے تجربے نال وی تہانوں مستفید کردے ہاں جی۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ تہاڈے وڈیاں دا ناں کی ہے جی؟ ابا جی دا، دادا جی دا جی؟ دادا جی دا نام چوہدری سردار گجر سی جی۔ اچھا جی۔ فوت ہو گئے۔ ہاں جی۔ تے والد صاحب دا نام آ چوہدری اکبر گجر۔ چوہدری اکبر گجر جی۔ چوہدری اکبر گجر دے صاحبزادے شہزاد اکبر المعروف شہادا گجر۔ ہاں جی۔ بالکل ایداں ہی ہے جی؟ بالکل جی۔ تھوڑا جیہا اچی بولو جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا۔ تے ایہہ بھا جی، بیل شکار دا شوق تسیں کدوں توں کردے آ جی؟ بیل شکار جی جیہڑا ایہہ تقریباً 20 سال توں کرن ڈئے آں جی۔ ایہہ تہاڈے ابا جی نے شروع کیتا سی یا تسیں جی؟ نہیں جی، ایہہ میں ہی کیتا سی۔ اچھا، ایہہ پہلے یعنی تہاڈی فیملی شوق نہیں سی ہیگا؟ نہیں۔ تے ایہہ تسیں کداں کر کے شروع کیتا جی؟ بس جی ایویں سجناں بیلیاں نال ہی، سجناں بیلیاں نال پھردیاں تردیاں۔ اچھا جی۔ شوق کر لیا۔ تے جدوں تسیں ایہہ شوق نواں ہی شروع کیتا تے گھردیاں نے نہیں کہیا بئی آہ منڈیا کیہڑے کم چ پے گیا، توں چنگے بھلے پٹھے پاؤندے سی، ڈنگر سانبھدے سیگے؟ کوئی نہیں جی، فیر گھردیاں نے کی کہنا سی جدوں کر ہی لیا۔ نہیں، پہلاں کوئی اوہناں نے ریزسٹنس تے کیتی ہونی آ جی؟ کوئی گل وی نہیں ہوئی۔ اچھا جی۔ بیل بچھا لے لیا، لے کے بھجاؤن لگ پئے۔ بچھا مل لیا سی جی؟ مل لیا سی۔ اچھا، ایہہ کدوں دی گل ہے بھا جی؟ 20 سال پہلاں توں اج توں جی؟ 20 سال پہلاں دی۔ سن 2000 دے گیڑ دی گل ہے جی۔ ہاں جی۔ تے تسیں نامور وی ہوئے آ جی اپنا؟ ہاں۔ نامور ڈھگے وی رکھے آ پہلے نمبراں والے؟ ہاں جی۔ اوہ کدوں توں، کیہڑا کیہڑا بیل رکھیا جی نال؟ اوہ پہلاں تاں مستانہ بیل سی جی۔ اچی بولو جی، پتہ نہ۔ مستانہ بیل سی۔ اچھا جی۔ اوہ پرندے بیل نال بھجدا رہیا۔ اچھا جی۔ فیر اس توں بعد اوہ سٹ لگ گئی۔ نہیں، پرندہ تاں ایہہ جی 2017 دے وچ جی۔ ایہہ ہی پرندہ کہ ہور وی کوئی پرندہ سی پہلے وی؟ ایہہ پرندہ جی، اوہ وی 17 چ لیا سی فیر۔ 2017 چ جی۔ اوہ 2000 توں لے کے 2017 تک۔ پہلاں بچھے بُچھے رکھدے رہے ماڑے چنگے۔ اچھا، یعنی ایڈا نامور تسیں 17 سال بعد ہی۔ 17 چ ہی ہوئے فیر جی۔ اوہ بھا روڑی دے، کہندے روڑی دی 12 سال بعد سنی جاندی اے تے تیری 17 سال بعد سن ہوئی، ایہہ کی چکر اے؟ ایداں ہی آ جی فیر۔ ہیں؟ جدوں رب سنے۔ اچھا جی۔ اوہ فیر مستانہ بیل لیا سی۔ مستانہ جی۔ ہاں جی۔ اچھا، مستانہ تسیں کتھوں لیا سی مل جی اوہ؟ ایہہ سمندریوں لیا سی 485 چوں۔ 485 چوں، ٹھیک ہو گیا جی۔ اودوں تسیں جدوں لیا سی مستانہ، بھجدا سی کہ آپ تیار کیتا جی؟ بھجدا سی۔ اوہ کیہڑی کنی تے بھجدا سی جی؟ اوہ دوناں کنی، ایہہ تھللی کنی تے بھجدا سی۔ اچھا، تے ایہہ پرندہ اتلی تے اوہ تھللی تے۔ تے تسیں ایہہ جوڑ فیر اپنے آپس چ بناؤندے رہے جی؟ آپس چ بھجائے جی۔ اچھا جی۔ اوس توں بعد اوہدے سٹ لگ گئی۔ اچھا جی۔ اوہ کھڑا ہو گیا۔ اچھا جی۔ فیر اوس توں بعد بھوڈا لیا۔ بھوڈا تسیں کدوں کو دا لیا جی؟ بھوڈا ہو گیا سال لے نوں۔ اچھا، ایہہ کتھوں لیا جی تے کنے دا لیا؟ ایہہ لیا سی اسیں جھمریوں۔ اچھا جی۔ 4,40,000 دا۔ جدوں لیا اودوں کنی عمر سی اوہدی؟ اودوں تقریباً چوگا سی۔ چوگا سی۔ ہن ایس ٹائم؟ ہن جوان ہو گیا آ۔ اچھا جی۔ جوان ہو گیا۔ تے ایہہ جیہڑا بھوڈا وا تہاڈا، ایہہ کیہڑی کنی تے بھجدا جی؟ ایہہ دوناں کنیاں تے بھجدا۔ آل راؤنڈر آ؟ ہاں جی۔ اچھا۔ تے ایہدے نال تسیں کپ کُپ چکیا کوئی جی؟ کتوں ایہہ تہانوں عزت افزائی ہوئی جی ایہدے نال، بھوڈے نال؟ 50 والے گراؤنڈ چوں وی چکیا۔ گٹ والا 50 والا؟ ہاں جی۔ اچھا جی۔ پیر محلوں وی چکیا۔ اوہ کیہدے نال جوڑ بندا جی ایہدا بھوڈے دا؟ اوہ جیہڑا لبھ جاوے، جیہڑا چنگا جوڑ لوے۔ جیہڑا تسیں گٹ والیوں کپ چکیا، کیہدے نال جوڑیا سی؟ اوہ امتیاز وڑیچ والے نال۔ اچھا، تہاڈا تے ہرفن مولا تے تھلے لگدا سی، اوہ کتھے لگدا سی امتیاز والا؟ اوہ وی دوناں پاسے بھج لیندا سی۔ اچھا، فیر تسیں جدوں بھجایا، اتے کیہنوں لایا، تھلے کیہنوں لایا؟ پہلی واری ایہنوں بھجایا تھلے، آہ بھوڈے نوں۔ بھوڈے نوں۔ دوسری واری ایہنوں اتے کر لیا سی۔ اچھا جی، ایہہ گٹ والے۔ ہاں جی۔ تے اوتھے اپنا دوسرا جیہڑی تسیں پیر محل دی دوڑ دسی، اوتھے کنویں نمبر چ رہے تسیں؟ اوتھے پہلے نمبر چ۔ ایہہ کدوں دی گل اے جی ایہہ؟ ایہہ تقریباً تناں کو مہینیاں دی گل آ۔ اچھا، تناں کو مہینیاں دی، سردیاں دی گل آ۔ ہاں جی۔ اچھا جی۔ تے اوس توں بعد کیہڑی دوڑ دڑائی اے جی؟ اوس توں بعد دڑائی سی عربی بیل نال بھجایا، 61 والے نال۔ اچھا جی۔ اوہدے نال وی جت گئے سی۔ ٹھیک اے جی۔ اچھا بھا جی، آخری ٹائم دوڑ تسیں کیہڑی دڑائی اے جی؟ آہ کرونا توں پہلے، ہن تاں کرونا نال بند ہو گئیاں نا دوڑاں۔ آخری ٹائم بھجایا جی فخرے ٹوبا نال۔ فخرے ٹوبا نال کتھے جی؟ کوئی 350 چ۔ 350، جیہڑی ماسٹر جاوید والی دوڑ توں بعد دوڑ ہوئی جی؟ بعد دوڑ ہوئی۔ اچھا، اوتھے تہاڈی کی پوزیشن رہی جی؟ اوتھے ہار گئے سی۔ اچھا، جیہڑا فخرے ٹوبا، اوہ وی ہر کنی تے لگ جاندا۔ ہاں جی۔ اتے تھلے تہاڈا وی، بھوڈا وی۔ تے تسیں کداں جوڑ بنایا سی اوتھے؟ اوتھے اسیں اپنا تھلے بھجایا سی، فخرے ٹوبا اتے بھجایا سی۔ تے اوہ لاڑا جیتو ہویا سی اوتھوں جی؟ اوتھوں لاڑا جت گیا سی۔ اچھا جی۔ تے تسیں کی پیغام دیوو گے اپنے شکاری بھراواں نوں جیہڑے ڈھگے رکھدے آ، جیہڑے شوق کردے آ جاں شکار کردے آ؟ پیغام اوہناں نوں کی دینا جی؟ سنیہا دے دے پنجاب۔ کردے جیہڑے کرن۔ آپو اپنا شوق آ۔ جیہنے شوق خراب کرنا، چھڈ کے آ جان۔ حرام دیاں نہ کر بھین دیاں۔